الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قلنا للملائكة اسجدوا لآدم أما بعد قال النبي صلى الله عليه وآله وسلم ذكر الصالحين تنزل الرحمة أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اونچی آواز کے نال سارے حضور دی ذات تے درود پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی حالی تواڈے ذوق دی ابتدا ہے اللہ جان دے انتہا کیا ہو سی ٹھیک کیا گناہ الصلاۃ السلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین بود در انجیل نامے مصطفیٰ مولانا جلال الدین رومی مثنوی شریف کے اندر لکھ دیں کہ حضور دی آمد کل پہلے اللہ دی ذات نے سابقہ کتب کے اندر تورات زبور انجیل حضور دا نام بلند کیتے ہیں سماعت فرماؤ بود در انجیل نامے مصطفیٰ آنصر پیمبراں بحر صفا چچام آمد تھئی مٹھے مدنی دی ہر منہ خوشیاں دی کھلئی میں اسے مٹی دا ہاں مونڈ کے میرا فارم ہاؤس ہے میں توارے ذوق نو سمجھدا ڈھیر جاندا ہی واسطے ہی لینت پہ پڑھدا اللہ سبحان اللہ چچام آمد تھئی مٹھے مدنی دی ہر منہ خوشیاں دی کھلئی کل سکے درخت تھی ساوے گئے اتے پکیاں دی چل چل کیتا کعبے سجدہ ہر آمنتو ہر سبز پتھر دی سلئی اکرم نور نبی دے صدقے گم تھئی سوئی گئی مل اکرم نور نبی دے صدقے گم تھئی سوئی گئی سماعت فرمو والا سبحان اللہ سادے
آقا دا کوئی ثانی کہنی تو جو ہے سادے آقا دا کوئی ثانی کہنی نہ دنیا تے کوئی بن سکدے اٹھے انگل جے سیدی فل کو تے تھی تو ٹکڑے او چن سکدے جے دی سیت دے چندرے رب مارے دس شان نبی کیویں من سکدے جتا اکرم نوریاں دے پر جل دے دس بشر اٹھاں کیویں من سکدے جاگ دے بیٹھا اور میرے کل پہلے نقیب صاحب میرے مرشد کریم دا کلام پہ پڑھ دے ہیں میں سارا نچوڑ اپنی حقیقت بیان بیٹھا کرنا اللہ سبحان اللہ اے موہ گولڑے والے دا آج ہر جا جان سنانے جے دے دا کامل پیر ملے بن پہن بخت زیان کوئی علم عمل تے مان نہیں سونے منہ والے دا مانے کیا اکرم صدقہ مہر علی دا پہ وسدن اجڑے بھان حق بے شک کیا بات ہے سب احترام ذی قدر برادران اسلام اللہ پاک اس محفل پاک نو قبول اور منظور فرماوے آمین اور بالخصوص میرے بہت ہی درینہ دوست اور پیارے ساتھی جناب حضرت علامہ مولانا قاری غلام یاسین صاحب الحسینی صاحب نے اور انہ دی بیادری نے توجہ کرنی ہے سارے دوستہ نے محفل پاک کا عظیم الشان کے پروگرام سجایا اللہ پاک قبول اور منظور فرمائے دوستو میلاد مصطفیٰ دی محفل سجاونا میلاد دا جشن مناونا حضور دی آمد تے خوشی کرنا اے آج دا عمل نہیں اے 100 سالہ تاریخ نہیں رکھ دا اے حضور دی آمد تے جشن مناونا خود حضور دے دور مبارکہ تو ثابت ہے بے شک امام بخاری نے حضرت ام المؤمنین حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا کل روایت کی تھی امام احمد نے اپنی مسند کے اندر بھی تحریر فرمایا روایت کو بیان کی تھا حضرت عروہ سے بھی بیان کریں دن جس ویلے حبش تو لوگ آئے حبشی وفد آیا وہ مسجد نبوی دے اندر ہاتھ دے اندر جنگی ساز و سامان نو پکڑ کے یعنی تلوار نو وہ عرب دا جڑا ساز و سامان ہا آلات ہا جنگ استعمال تھیون والا وہ مسجد نبوی دے اندر وہ ایک سما بنا کے وہ وجد دی حالت وہ بھندے بھی کھڑے ہیں تو حضور دی نات بھی کھڑے پڑ دے بہت اچھے نہ لکھے لیکن او لفظ سمجھن کی تے ذہن چاہیدہ ہے لیکن او لفظ میں نہیں پڑھ دا لیکن روایت نو مد نظر رکھ دے ہوئے وہ حبشی لوگ گھومدے بھی کھڑے ہیں جھومدے بھی کھڑے ہیں حضور دی نات بھی کھڑے پڑ دے ہیں اور اعتراض لاون والا اعتراض لے دے کہ حضور دا میلاد صحابی نہیں منایا حضور دا میلاد تابی نہیں منایا حضور دا میلاد شیوخ نہیں منایا سلف صالحین نہیں منایا اٹھا کے دے کتب احادیث دا حوالہ حبشات لوگ آئے اور جنگی ساز و سامان پکڑ کے اور رقص بھی کھڑے کریں دے ہیں اور جھومدے بھی کھڑے ہیں اپنی زبان تو حضور دی نات بھی کھڑے پڑ دے ہیں اور جھومدے ہیں آدھے پڑے ہیں محمد عبد صالح اور حضور علیہ السلام اسی محفل کے اندر جلوہ گر تھے حضور فرمایا اے میرے غلام ما یقولون کہ تسا جان دے ہو اے کیا کھڑے پڑ دیں حضور دے اصحاب نے عرض کی تھی یا رسول اللہ اے حبشی زبان دے اندر تو آدھا میلاد بھی کھڑے پڑ دیں تو آدھی آمد جشن بھی پہ منے دیں اور اپنی زبان تو آدھی مدحہ سرائی بھی بیان پہ کریں
جاگ دے بیٹھو اڈ ہر احباب نعرہ لیں دے توجہ ہر احباب اسوی نعرہ لیں دے اسوی بولو اسو نعرہ لاؤن والے میں نوکر صحابہ دا ہر احباب نعرہ لیں دے میں نوکر صحابہ دا اوے نوکر صحابہ دا نعرہ سچ تاں ثابت تھی سی پہلے حضور دے اصحاب دی زندگی نو اٹھا کے دیکھ بہت اچھے بہت اچھے جاگ دے بیٹھو اور الحمدللہ ساری جماعت اہل سنت و جماعت صدقے تھی میں ایسی جماعت تو حضور دے اصحاب نمنن والی جماعت حضور دی آل نمنن والی جماعت اور یاد رکھے بغیر حب صدیق و عمر اور عثمان و علی کے بغیر جنت نہیں ملنی اور بغیر حب حسین دے سانو جنت نہیں ملنی اور یاد رکھے اٹھا کے دیکھو البدایہ والنہایہ سادہ عقیدہ سادہ ایمان قبر دے اندر فرشتے ایک شخص کو سوال کیتا ما دینو کا تیرا دین چاہے تیرا رب چاہے اس شخصیت کے بارے تیرا کیا خیال ہے ان دین دا جواب نہ دیتا اللہ دی ذات نو نہ پہچانا حضور دی ذات نو نہ پہچانا اور دیکھو سادہ عقیدہ سادہ ایمان سادہ نظریہ صدیق و عمر دی شان کا دیکھ البدایہ والنہایہ اٹھا کے دیکھو وہ شخص نے عرض کی تھی یا باری تعالیٰ تے کو حضور نے یار غار دا واسطہ یار مزار دا واسطہ میری مغفرت فرما وہ اپنی زبان تو صدیق و عمر دا واسطہ دے کے اللہ دی ذات فرمایا فرشتے ہٹ ونو میں اس کل عذاب چاک انسانی واسطہ بھی ایسی شخصیت دیتے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق اور میں اور احدن کے اسا صدیق اکبر دے غلاما اسا صحابی دے غلاما اسا عمر دے غلاما اسا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے غلاما اسا مولا کائنات دے غلاما اے غلامی دا نعرہ لاوا اسانے میں حوالہ ایسے امام دا پیا دینا چاہے 5 سال نہیں چاہے 10 سال نہیں چاہے 20 سال نہیں چاہے 30 سال نہیں نعمت القبرہ امام ابن حجر مکی شافعی نے لکھی نعمت القبرہ دا حوالہ اٹھا کے دیکھو نعمت القبرہ کتاب قربان جاما حضرت سیدنا ابو بکر صدیق دا طرز عمل کرے یوم مولد ہی صلی اللہ علیہ وآلہ وسلم زابہ ابو بکر نیتناکت اے نبی دا میلاد مولود شریف کا دے ہوئے صدیق اکبر دی ذات میلاد مصطفیٰ دی خوشی دے اندر 100 اٹھ قربان کرے گیا بہت اچھے بہت اچھے اور والا بھی اعتراض لایا میں نے یہ تسا میلاد مصطفیٰ تے جڑا پیسہ خرچ کریں دے ہو یہ تسا مسجد تلا دے جہاد فی سبیل اللہ تے لو اے سادہ عقیدہ نبی دے اصحاب کوئی بڑا عالم نہیں جنن دین دی خدمت دیواری آئیے جہاد فی سبیل اللہ دیواری آئیے صدیق اکبر نے اپنے گھر دا سارا مال قربان کر کے حضور کی بارگاہ میں پیش کیا حضور فرمایا صدیق گھر کیڑی شے بچا کے آئے جواب دیتا یا رسول اللہ گھر اللہ اور اس کے رسول دی ذات نو بچا کے آیا اے مسلمانوں دیکھو تو نعرہ لا تو نوکر صحابہ دا اے نوکر صحابہ دا نعرہ سچ تا ثابت تھی سی صدیق دی زندگی نو اٹھا کے دے دین تیواری آوے صدیق اکبر گھر دا سارا مال قربان کرے میلاد دیواری آوے صدیق 100 اٹھ قربان کرے بہت اچھے ماشاءاللہ جاگ دے بیٹھو ہی واسطے اللہ دی ذات نے اعلان فرمایا اپنے فرشتیاں نو کلہم فرشتہ نے حضرت آدم علیہ السلام سجدہ کیتا آقا علیہ السلام نے نور اللہ دی ذات نے پیدا کیتا اے نور مصطفیٰ سفر کرے دا حضرت شیش علیہ السلام دی پیشانی میں جلوہ گر تھے حضرت شیش علیہ السلام کل بعد حضور دا نور سفر کردہ واسطے دنال حضرت نوح علیہ السلام دی پیشانی میں جلوہ گر ہویا نوح علیہ السلام کل بعد حضور دا نور حضرت سیدنا ابراہیم علیہ السلام جاگ دے بیٹھو سارے اگر جاگ دے بیٹھو تو ہاتھ چاہ کیا کنا سبحان اللہ
او ایمان والو حضور دا نور سفر کرے دا واسطے دے نال حضرت سیدنا اسماعیل علیہ السلام دی پیشانی میں جلوہ گر ہویا مسلمانوں والا حضور دا نور سفر کرے دا حضرت عدنان دی پیشانی میں جلوہ گر تھے عدنان تو مات دے اندر مات تو نظار دے اندر نظار تو مزر دے اندر مزر تو الیاس دے اندر الیاس تو مدرکات دے اندر مدرکات تو خزیمہ دے اندر خزیمہ تو کنانہ دے اندر کنانہ تو نظر دے اندر نظر تو مالک دے اندر مالک تو فہر دے اندر فہر تو غالب دے اندر غالب تو لوفی دے اندر لوفی تو کعب دے اندر کعب تو مرہ دے اندر مرہ تو کلاب دے اندر کلاب تو قصی دے اندر قصی تو عبدالمناف دے اندر عبدالمناف تو بعد حضور دا نور حضرت سیدنا حاشم دی پیشانی میں جلوہ گر ہویا حضرت حاشم کے بعد حضور دا نور حضرت عبدالمطلب دی پیشانی میں جلوہ گر ہویا عبدالمطلب کے بعد حضور دا نور سفر کرے دا حضرت عبداللہ دی پیشانی میں جلوہ گر ہویا بل گزری 12 ربیع الاول دی رات صبح صادق دیتے حضور بشری چولا وٹا کے اما آمنہ دی چھولی میں جلوہ گر تھے بہت اچھے بیٹھے ہو اما آمنہ سلام اللہ علیہ کو حورا مبارکی دیون آئین میں شاعری کے انداز پیش کیا کرنا کہ مبارک آمنہ میتے آتھے جاندے بیٹھو وادی مٹی دی زبان ہے سرائے کے علاوہ سبحان اللہ مبارک آمنہ میتے نظر سبحان اللہ مبارک آمنہ میتے آتھے ملک کھڑے سورا پاک محمد جیتے بہت اچھے بہت اچھے آیا رب دا حبیب اے جگ دا طبیب سونا ہر دے قریب آیا رب دا حبیب اے جگ دا طبیب سونا ہر دے قریب تیرا رب پالدا تو محمدی ہے ماں مرحبا مرحبا تیرا رب پالدا تو محمدی ہے ماں مرحبا مرحبا تیری رب نے عزت ودھائی تے سبحان اللہ جاتے بیٹھو میں عرض پیا کرے نا قسمت جاگیے اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دو حضور جس ویلے بی بی چاہے اپنی اٹھنی دے پچھوں ملائے آپ اگا بہ گئے اٹھنی نہیں اٹھنی بڑی کوشش دینا اٹھنی نہیں اٹھنے مسلمانوں اس تو معلوم ہویا بی بی نے دل دا خیال تبدیل کیتا سوچ نو تبدیل کر کے حضور نو فرن تے بلھایا اٹھاوان دی لوڑ نہیں پئی او یک دم شہزور بن گئے ماشاءاللہ ماشاءاللہ بیٹھے ہو سبحان اللہ میں گھڑی ہاتھ تھے انشاءاللہ 3-4 منٹ پہلے میں خطیب دا پترہ بڑے ٹائم دا پابندہ لا سبحان اللہ سے کجڑا ٹائم دیتا یہ اللہ سبحان اللہ اس کو معلوم آیا جانوروں حضور دی سنانا انہا شخصیات حضور نو کنڈ کی تھی بھی حوالہ سماعت فرماؤ علامہ محمود الدین علوسی سے اپنی تفسیر کے اندر بیان کریں حضور دی چند سال دی عمر ہے حضور چل رہا جنگلی ویچ پہنچ گئے ابو جال اپنے وفد نال جس ویلے حضور نو لے دے اے سادہ ہاشمی بال ہے اے سادہ قریشی بال ہے تو نہ میں محمد نو چاہ کے اندھے ڈادے دے سپورٹ کراما مسلمانوں حضور نو چاہ کے اٹھنی دے پچھو بلہائی سی آپ اگاں بہ گئے اٹھنی نہیں اٹھنی بڑی چھمک ماری سی اٹھنی نہیں اٹھنی بڑی کوشش دینا اٹھنی نو اٹھاوان دی کوشش کی تھی سی اٹھنی نہیں اٹھنی اللہ دی ذات نے اٹھنی نو جانور نو بولن دی طاقت عطا کی تھی بولن دی قوت عطا کی تھی اٹھنی آدھی یا احمد کو هو الامام اخلص المقتدی اے بے وقوفا اے احمقا اے نادانا کا امام پچھو باوے تا مقتدی اگنو باوے آدھے بیٹھے ہو کیا امام
پچھوں ہوئے مقتدی اس تو معلوم ہویا وہ نبی دے گستاخانوں بے وقوف سدنا وہ نبی دے گستاخ احمق سدنا ایسا لبیک والے دا کام نہیں دسنا اے چانا نبی دے گستاخ احمق ایسا نہیں آدھے بلکہ جنگل دے جانور حضور دے گستاخ احمق کھڑے آدھے جاگ دے بیٹھے وہ جنگل دے اور یاد رکھیں جیوی حضور دی گستاخی کی تھی وہ جیوی حضور دی ذات دے بارے نازیبہ الفاظ استعمال کیتے اسا اس دی گردن کو تن کل جدا کرے سو کیونکہ حضور دے دور مبارکہ کے اندر حضرت ایک نابینا صحابی اٹھا کے دیکھو طبقات ابن سعد حضرت ابن مکتوم نے ایک گستاخہ عورت نے قتل کیتا اے مقدمہ حضور دی بارگاہ میں پیش کیتا گیا اس تو معلوم ہویا حضور نے کوئی سزا نہیں سنی حضور نے اپنے غلام نو سزا نہیں دیتی معلوم ہویا گستاخہ دا سر اٹھاون اے گستاخ نبی دا سر قلم کرن اے آج دا عمل نہیں اے دور نبوی دا عمل ہے جاگ دے بیٹھے ہو دورے اور حضور دی آمد تھی حضور دی ولادت تھی انسانیت اجاگر تھی حضور دی ولادت تھی اللہ دی ذات نے اور حضور دی شریعت نے رسائے اے ماں ہے اے بیٹی ہے جاگ دے بیٹھے ہو میں تاریخ دا اس صدری روایت جنی میں بزرگوں کو سنی ہے کی دی اللہ سبحان اللہ حضور دی آمد تھی اللہ دی ذات میں اعلان فرمایا ہاں اور الخصائص القبرا امام جلال الدین سیوطی اد او شیخ الحدیث اپنی قسمت تے ناز کروانا کہ کل لقب شیخ الحدیث دا تاجدار کولڑا سید پیر مہر علی شاہ دے گئے ہوئے اد او شیخ الحدیث اپنی قسمت تے ناز کروانا کہ کل لقب حضور غزالی زمان دے کے گئے ہوئے لیکن حوالہ ایسے امام دا پیا پردہ وہ جے کو شیخ الحدیث کا لقب ایسی شخصیت لیتی ہے ایسی ذات لیتے جڑی ذات دی خاطر اللہ پوری کائنات میں پیدا کی تھے اسرار کائنات حاجی امداد اللہ نے لکھے ابتدائی صفحات کے اندر اور کون امام سیوطی آپ مصر دی جامعہ مسجد وچ بیٹھے دل دا ارادہ تھے عصر دی نماز کعبے دے صحن چمن کے پڑھا جاگ دے بیٹھے ہو امام سیوطی آپ نے دل دا ارادہ دل دی تمنا کہ اگلی نماز آپ نے ظہر دی نماز پڑھائی آپ نے شاگرد نو آکھا اگلی نماز عصر دی دوچا پڑھاویں اسا عمرہ کیتی ہوں وہ دیکھو عجیب کہ مصر تو لا مکہ المکرمہ دے سرزمین تک کتنا بند ہے میپ تو گوگل کر کے دیکھنو 1100 کلومیٹر کو بات ہے حضرت امام جلال الدین سیوطی ایک کون امام سیوطی اپنے شاگرد نو آکھا آ شاگردہ ہاتھ وچ ہاتھ پا امام سیوطی دے شاگرد نے ہاتھ وچ ہاتھ پاتا گینویں 27 قدم بھریان اکھ کھولی سامنے کعبہ بیت اللہ 27 قدم کئی ہزار کلومیٹر دا پنکھ امام جلال الدین سیوطی روایات موجود ہے ایک کون امام سیوطی ایک کون امام جلال الدین جلد بیٹھو میں جاگتا وہ جو ہے نا میں جاگ کے آدھا سبحان اللہ چیک کیا کو سبحان اللہ اور ایمان والوں میں عرض پیا کرے نا امام جلال الدین سیوطی جنہ خصائص القبرا دا حوالہ پڑھنا اللہ سبحان اللہ امام جلال الدین سیوطی فرمایا شاگردہ میرے ہاتھ دے گنویں 27 قدم بھرے اپنا کھولا سامنے کعبہ بیت اللہ آپ نے طواف کیتا نوافل ادا کیتی ہاں حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے مزار شریف سے حاضری دیتی حضرت فضیل بن عیاض کی قبر مبارک دے مزار شریف سے حاضری دے کے آپ نے شاگرد نو فرمایا بچوا آج نو اسا مغرب دی نماز مصر میں پڑھاونی ہے جڑے ویلے گئے ہم 27 قدمن شاگرد نے والا واپسی تے ہاتھ پاتا جس ویلے
शागिर्द ने कदम शुमार कीते आए हन सदावी कदम भर के आए हन 7 कदम भर के अपनी जामिया मस्जिद मौजूद बैठे हैं। अल्लाह सुभान अल्लाह कदम गए हन 7। उस इमाम ने अपनी अल खसाइसुल कुबरा के अंदर बयान की था जिस वेले हुजूर दी आमद थी अल्लाह बेनियाज ने ऐलान फरमाया जिब्रील आज ठंडा मशरिक ला आज ठंडा मगरिब ला आज ठंडा काबे दी छत ला हुजूर दी आमद थी अल्लाह दी जात ने नूरी ठंडे लवेन और इतना मुल्ला इतराज लेंदे तुसा मिलाद मुस्तफा ते झंडे लेंदे हो ए ता नाजायज है बिदअत है शिरक है। मैं ओ मुल्ला को मासूमाना सवाल करना चाहना ओए तेरा मुल्ला तेरा इस्माइल खान को पिशावर तो टुरे कराची तक लांग मार्च चा कर रहे एहतजाज कर रहे ओ तेरा मौलवी बिजल अगर लांग मार्च कर रहे चा पिशावर तू चले इस्लामाबाद तक हर मदरसे दी कंध ते तेरे मुल्ला दी जमात का झंडा है तेरे मुल्ला दी जमात का बैनर है तेरे मुल्ला दी तस्वीर अक्स है कोई जान ऐसी नहीं बचाई कोई ऐसा चौक नहीं बचाया कोई ऐसी मदरसे दी कंध नहीं बचाई जिथा तय अपनी जमात दा ओए झंडा ना लाया होवे ओए मुल्ला ओए तू अपने मुल्ला दी आमद ते झंडे लावने तू मुल्ला दी आमद ते झंडे लावे ओए कोई बिदअत शिरक दा फतवा नहीं जेड़े नबी दी खातिर अल्लाह कायनात में पैदा कीता वो नबी दे आमद ते लगन वाले झंडे नू तू बिदअत खड़ा दे अल्लाह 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 बस मुक यार तू मुल्ला दी आमद ते झंडे ला असा नबी दी आमद ते झंडे लेने बहुत अच्छे जाके बैठो सुभान अल्लाह। लेकिन कुर्बान जावा हुजूर दी आमद थी बेटी नू मकाम मिलना और याद रखे